مہنگائی توں ستائے عوام نوں حکومت ولوں وڈا ریلیف مل گیا۔ پٹرول 74 روپے 28 پیسے تے ڈیزل 67 روپے 31 پیسے فی لیٹر سستا۔ پٹرول دی فی لیٹر قیمت 290 روپے 50 پیسے اتے آ گئی۔ ڈیزل دی فی لیٹر قیمت 311 روپے 47 پیسے ہو گئی۔ پٹرولیم مصنوعات اتے عائد ڈویلپمنٹ لیوی دی شرح وچ وی ردوبدل کر دتا گیا۔ پٹرول اتے لیوی 66 روپے 25 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل اتے پٹرولیم لیوی ودھا کے 72 روپے 97 پیسے فی لیٹر کر دتی گئی۔ وزیراعظم شہباز شریف نے عوام نال کیتا وعدہ پورا کر دتا۔ قومی اسمبلی وچ خطاب وچ آکھیا، قوم نال جیہڑا وعدہ کیتا سی، اوہ پورا کر دتا۔ عوام نے مشکل حالات وچ بے مثال صبر تے تحمل دا مظاہرہ کیتا۔ چاراں وزرائے اعلیٰ نے عوام نوں ریلیف پہنچان وچ کوئی کسر نہیں چھڈی۔ عوام پٹرولیم مصنوعات دے نرخاں وچ کمی اتے خوش۔ کاروباری اوقاتِ کار برقرار۔ وزیراعظم نے توانائی کفایت شعاری لئی چکے گئے تمام اقدامات واپس لے لئے۔ دکاناں، بازاراں، شاپنگ مالز تے مارکیٹاں رات 9 وجے بند ہون گیاں۔ شادی ہال تے تقریبات دیاں جگہ رات 10 وجے بند کرنیاں پین گیاں۔ فارمیسیاں، میڈیکل سٹورز، لیبارٹریاں، بیکریاں تے پٹرول پمپ پابندیاں توں مستثنیٰ ہون گے۔ سوئٹزرلینڈ وچ ایران امریکہ مذاکرات دا پہلا دور چھیتی متوقع۔ امریکی نیوز ویب سائٹ ایکسوس دی رپورٹ دے مطابق امریکی خصوصی نمائندہ برائے مشرق وسطیٰ سٹیو وٹکوف سوئٹزرلینڈ روانہ۔ ٹرمپ دے داماد جیرڈ کشنر پہلے سوئٹزرلینڈ وچ نیں۔ قطری وزیراعظم محمد بن عبدالرحمن الثانی وی سوئٹزرلینڈ وچ موجود۔ امریکی میڈیا دے مطابق ایرانی وزیر خارجہ عباس عراقچی وی اج سوئٹزرلینڈ جان دا منصوبہ بنا رہے نیں۔ ایران دے معاملے وچ چین نے اہم کردار ادا کیتا۔ ایران نال تنازعے وچ شامل نہ ہونے اتے چین دا شکریہ۔ رواں سال ترکیہ جانا ہے، دوبارہ چین وی جاؤں گا۔ ڈونلڈ ٹرمپ دی اک وار فیر پاکستانی قیادت دی تعریفاں، آکھیا پاکستان دے فیلڈ مارشل عظیم انسان نیں۔ امریکی نشریاتی ادارے نال گل بات وچ بولے۔ پاکستان دے وزیراعظم تے فیلڈ مارشل دے درمیان چنگی ہم آہنگی ہے۔ فیلڈ مارشل اپنے وزیراعظم دا بہت احترام کردے نیں۔ پاکستان نے ایران دے نال معاہدے وچ چنگا کردار ادا کیتا۔ دنیا دی سب توں طاقتور فوج ساڈے کول ہے۔ امریکہ نے ایران وچ سب کجھ ختم کر دتا۔ امریکی نیوز ویب سائٹ ایکسیوس نال گل بات وچ مزید آکھیا، اسیں ایران نوں کمزور کر دتا۔ ایران مایوس تے ملاقات لئی بے چین سی، اسیں نہیں۔ جے میری مداخلت نہ ہوندی تے اسرائیل تباہ ہو چکیا ہوندا۔ نیتن یاہو دے نال میرے تعلقات چنگے نیں، پر سانوں نیتن یاہو نوں کسے حد تک متوازن رکھنا ہووے گا۔ اج اسرائیلی حکام نال گل بات کیتی، حزب اللہ دے نال جنگ بندی دی منظوری دی درخواست کیتی۔ میری لینڈ وچ خطاب دے دوران آکھیا، حتمی ڈیل نہ ہوئی تے اسیں اوہ کم کراں گے جیہدے نال ایران نوں خوشی نہیں ہووے گی۔ اسرائیل تے حزب اللہ وچکار سیز فائر، صہیونی فوج نے لبنان اتے حملے روک دتے۔ معاہدے دیاں تفصیلات امریکہ تے قطر نے طے کیتیاں۔ سیز فائر توں پہلاں اسرائیلی فوج دی شدید بمباری، گھٹ توں گھٹ 28 بندے شہید، 90 توں ودھ زخمی تے کئی لاپتہ ہو گئے۔ حزب اللہ نال جھڑپاں وچ چار اسرائیلی فوجی ہلاک۔ حملیاں توں بعد ایران دی آبنائے ہرمز بند ہون دی خبر آئی، جیہدی ایرانی وزارت خارجہ نے تردید کر دتی۔ آبنائے ہرمز توں لنگھن والے جہازاں توں 60 دن تک فیس نہ لین دا اعلان۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دا لبنانی صدر نال ٹیلیفونک رابطہ۔ واشنگٹن پوسٹ نے آکھیا، اسرائیل امن معاہدے نوں سبوتاژ کر سکدا ہے۔ اسرائیل امریکی سیاست اتے اثر انداز ہون دی کوشش کردا ہے۔ امریکی نائب صدر جے ڈی وینس دا انکشاف، انٹرویو وچ آکھیا، ساڈے مفادات اسرائیل توں مختلف نیں۔ اسرائیل دی برطانیہ تے فرانس وانگ امریکہ دا چنگا اتحاد ہے۔ ایرانیاں نوں اپنا رویہ تبدیل کرنا پئے گا۔ میں ایران نال معاہدے بارے ٹرمپ دے فیصلے دا دفاع کردا رہیا واں۔ وزیراعظم شہباز شریف تے سعودی ولی عہد دا ٹیلیفونک رابطہ۔ اسلام آباد امن معاہدے اتے تبادلہ خیال، خطے وچ امن دے فروغ لئی سعودی عرب دے مسلسل تعاون نوں سراہیا گیا۔ شہباز شریف نے آکھیا، سعودی عرب تے ہور خلیجی ملکاں دی حمایت نے ڈیل وچ اہم کردار ادا کیتا۔ محمد بن سلمان نے وزیراعظم نوں مبارکباد دتی۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی انتھک کوششاں نوں سراہیا۔ آکھیا، فیلڈ مارشل دی بدولت امن معاہدے اتے کامیابی نال دستخط ممکن ہوئے۔ مذاکرات دا اگلا مرحلہ وی سفارتکاری دے ذریعے حل کرن اتے اتفاق ہو گیا۔ وزیراعظم دی کامیاب ثالثی وچ کلیدی کردار اتے فیلڈ مارشل نوں خراج تحسین۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے وزیر داخلہ محسن نقوی سمیت پاکستانی قیادت نوں وی خراج تحسین۔ آکھیا، اج ساری دنیا وچ پاکستان دا ناں عزت تے وقار نال گونج رہیا اے۔ سیاسی اختلافات اپنی جگہ، پر قومی وحدت لئی اسیں اک ہاں تے رہواں گے۔ ایرانی صدر نے آکھیا، پاکستان چٹان وانگ ساڈے نال کھڑا رہیا۔ وزیراعظم دی ایرانی صدر نوں اک واری فیر دورہ پاکستان دی دعوت۔ شہید سپریم لیڈر دیاں آخری رسومات وچ پاکستانی وفد دی شرکت دی تصدیق۔ ایران امریکہ کامیاب ثالثی کراؤن اتے قومی اسمبلی وچ تہنیتی قرارداد متفقہ منظور۔ اسرائیلی وزیر دی پورے لبنان نوں ساڑن دی خواہش۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے اسرائیلی وزیر دا بیان شیئر کر دتا۔ آکھیا، ایہہ نسل کش گروہ انسانیت لئی خطرہ اے۔ اس گروہ دا مفاد جنگ جاری رکھن وچ اے۔ اسرائیلی وزیر ایران تے امریکہ وچکار امن معاہدے توں ناخوش نیں۔ اسرائیلی وزیر اتمار بن گویر نے آکھیا، نپے تلے حملیاں نال کامیابی نہیں ملنی۔ اک اسرائیلی ماں دے بدلے 1000 لبنانی ماواں نوں رلاواں گا۔ پورا لبنان ساڑ دینا چاہیدا اے۔ پاکستان تے ایران دے وزرائے خارجہ دا رابطہ، اسلام آباد مفاہمتی یادداشت اتے مفادات، علاقائی صورتحال اتے گل بات۔ ترجمان دفتر خارجہ دے مطابق اسحاق ڈار نے مذاکرات دے اگلے مرحلے دے آغاز تے نیک خواہشات دا اظہار کیتا۔ عباس عراقچی نے پاکستان دیاں تعمیری سفارتی ثالثیاں دیاں کوششاں اتے شکریہ ادا کیتا۔ دوویں رہنماواں نے علاقائی صورتحال اتے وی تبادلہ خیال کیتا۔ اے آئی ای نوں ایران نہیں بلایا، ایٹمی تنصیبات دے معائنے دی دعوت نہیں دتی گئی۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا، ڈیل دے مطابق ایران فائنل ڈیل ہون تک اپنی ایٹمی پروگرام دا سٹیٹس نوں برقرار رکھے گا۔ بوشہر ورگیاں تنصیبات جیہڑیاں پہلے توں معائنے وچ آ رہیاں نیں، انہاں دا معائنہ جاری رہے گا۔ جیہڑیاں تنصیبات دا معائنہ ایران نے معطل کیتا، اوہ معطل ہی رہن گیاں۔ معائنے دا فیصلہ مذاکرات دے نتائج اتے منحصر ہے۔ قطر ولوں امریکہ نوں دتے گئے طیارے دی رونمائی، طیارہ امریکی صدارتی بیڑے وچ شامل کر لتا گیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا، ایئر فورس ون 35 ورھے پرانے طیارے توں کتھے وڈا ہے۔ ایہہ دنیا دا سب توں پرتعیش تے جدید طیارہ ہے۔ امریکہ نوں وی جدید طیارے دی لوڑ سی۔ رپورٹس دے مطابق نواں ایئر فورس ون چھیتی آزمائشی پرواز کرے گا۔ طیارے دی تیاری اتے 90 کروڑ ڈالر خرچ ہوئے۔ کراچی وچ ٹرانسپورٹرز تے صوبائی حکومت وچکار ڈیڈ لاک برقرار۔ ٹرانسپورٹرز دی پہیہ جام ہڑتال اج تیجے دیہاڑے وی جاری رہے گی۔ شہری مشکلات نال دوچار، رکشیاں، ٹیکسی سروس تے پرائیویٹ گڈیاں دی چاندی۔ ٹرانسپورٹرز ای چالان تے سبسڈی دی عدم ادائیگی دے خلاف سراپا احتجاج نیں۔ حکومت تے اپوزیشن وچ برف پگھلن لگ پئی۔ وزیراعظم شہباز شریف دی اپوزیشن رہنماواں نال ملاقات۔ قومی اسمبلی اجلاس دے دوران وزیراعظم اپوزیشن لیڈر دی نشست اتے چلے گئے۔ محمود خان اچکزئی، بیرسٹر گوہر تے اسد قیصر دے نال مختصر مشاورت۔ اپوزیشن نے سابق فاٹا دے بجٹ دا معاملہ وزیراعظم دے سامنے رکھیا۔ وزیراعظم نے وزیر خزانہ نوں کول بلا کے ہدایتاں دتیاں۔ محمد اورنگزیب نے اپوزیشن ارکاناں دے ملاقات، فاٹا لئی بجٹ سمیت ہور امور اتے گل بات کیتی۔ وزیر دفاع خواجہ آصف دی وی اپوزیشن رہنماواں نال ملاقات۔ حکومت دی پی ٹی I نوں اک واری فیر مذاکرات دی پیشکش۔ وزیراعظم دے مشیر رانا ثناء اللہ نے آکھیا، پی ٹی I وفد نے ڈائیلاگ دی آفر اتے مثبت جواب دے دتا۔ جمہوری انداز ہے کہ گل بات نال معاملات حل ہون۔ وزیراعظم نے میثاق استحکام پاکستان کرن دا آکھیا تے ایہہ آفر ہن وی ہے۔ اپوزیشن نے آکھیا ہے، آپسی مشورے توں بعد حکومت نوں دساں گے۔ مولانا فضل الرحمان نوں خدشات نیں تے کہ اسی انہاں دا گلہ دور کرن دی کوشش کراں گے۔ اسی فاٹا دے حوالے نال گل کیتی ہے، اوتھے ٹیکس نہیں لانا چاہیدا۔ اسد قیصر دی حکومت وفد نال ملاقاتاں توں بعد گفتگو۔ آکھیا، تمباکو اتے ٹیکس دے حوالے نال وی حکومتی وفد نال گل ہوئی۔ سیاسی معاملے اتے گل نہیں ہونی چاہیدی۔ ساڈی وی خواہش ہے کہ میثاق جمہوریت ہووے۔ حکومت وفد نے ساڈے نکات نوں تسلیم کرن دی حامی بھری۔ کے پی کے دے سرکاری ملازماں دیاں تنخواہاں تے پنشن وچ 7% وادھا۔ گھٹ توں گھٹ اجرت 45,000 مقرر۔ کے پی کے دا 2177 ارب روپے دا بجٹ پیش۔ وزیراعلیٰ سہیل آفریدی نے بجٹ تقریر وچ آکھیا، سالانہ ترقیاتی پروگرام لئی 524 ارب روپے مختص، صحت لئی مجموعی طور اتے 334 ارب، تعلیم لئی 468 ارب روپے تے محکمہ بلدیاتی لئی 90 ارب دی تجویز۔ بجٹ وچ امن و امان لئی 191 ارب روپے رکھن دی تجویز دتی گئی۔ صحت کارڈ لئی 50 ارب روپے مختص کرن دی تجویز۔ خواجہ سراں دے فلاحی اقدامات لئی 100 ملین مختص۔ مختلف شعبیاں اتے نویں ٹیکس تے جرمانیاں دیاں تجویزاں۔ کے پی کے فائنانس بل دی تفصیلات سامنے آ گئیاں۔ گھٹ آمدن ملازمین، صنعتاں تے پنج مرلہ پراپرٹیز نوں ٹیکس وچ وڈی چھوٹ دیاں تجویزاں۔ ڈیجیٹل، الیکٹرانک تے آن لائن خدمات اتے 5% ٹیکس دی تجویز۔ شادی ہالاں اتے 70,000 روپے، کیٹررز اتے 40,000 روپے ٹیکس عائد ہووے گا۔ ریسٹورنٹ تے گیسٹ ہاؤسز اتے 40,000 روپے ٹیکس وصولی دیاں تجویزاں۔ ٹیکس دہندگان نوں نقصان پہنچان والے افسراں نوں 3 سال قید تے 50,000 روپے جرمانے دی تجویز۔ پٹرول دے بعد غذائی شیواں دیاں قیمتاں وی تھلے آنیاں چاہیدیاں نیں۔ وزیر اعلیٰ پنجاب دا ٹرانسپورٹ کرائے وچ فوری کمی دا حکم۔ مریم نواز نے آکھیا، پٹرول قیمتاں وچ کمی دا فائدہ عوام نوں پہنچنا چاہیدا ہے۔ وزیر اعظم نے پٹرولیم مصنوعات دیاں قیمتاں وچ کمی دا وعدہ پورا کر دتا۔ وزیر اعظم نے فیلڈ مارشل تے مشکل ویلے وچ قوم نوں بحران توں بچایا۔ چکوال واقعہ، بچی دے پیو تے بھرا نوں ہسپتال توں ڈسچارج کر دتا گیا۔ 9 سالہ ہانیہ دے قتل the case F آئی اے دے حوالے۔ لاہور ہائی کورٹ راولپنڈی بینچ نے کیس if آئی اے دے حوالے کیتا۔ پولیس نے موقف اختیار کیتا کہ مقدمہ درج ہے، ملزم وی گرفتار ہے۔ عدالت نے ڈی جی ایف آئی اے نوں درخواست اتے قانون دے مطابق عمل کرن دی ہدایت کر دتی۔ 14 ورھے پہلاں کراچی توں گواچن آلی کڑی نوں گھر آلے لبھ گئے۔ ایدھی حکام دے مطابق ثنا سلطان ایدھی شیلٹر ہوم وچ 14 ورھے رہی۔ ثنا دی شناخت دے بعد اوہدی بہن تے بہنوئی دے حوالے کر دتا گیا۔ ثنا سلطان لاہور دی رہائشی سی۔